مجھیں گھر وریامہ، گھوڑے گھر سلطانہ۔ تے بھیڈ بکری کسے زمانے کیڑے کنڈے دا مال ہئی، ہن تاں اوہ وی سرمایہ دار بڑے گوٹ فارمنگ پیا کردا ہے۔ تے انج تراوے شئیں، جے شوق کرنا ہووے گھوڑیاں دا، ڈاگاں چنگیاں رکھنیاں ہون، تے جے بھیڈاں بکری دی ٹالی کان نہ اپڑیوے، تے مڑ تریہاں کماں کان لوسن دی لوڑ رہندی آ۔ لوسنوں بعد گھوڑا رکھن والی تے بالکل گل ہی کوئی نہیں۔ جس لوسنوں بعد گھوڑے دا شوق کرنا، اس گھوڑے نال زیادتی کرنی آ۔ ڈاگ وی جیہڑی لیاری ہوندی آ، تگار ہن ونڈے دے دھریے تے گڈھڑی لوسنا دی گھتی ہے، دوویں شئیں یک برابر ہو ویندیاں۔ تے بکری بھیڈاں دا بھی دل ہی نہیں کردا، پر لوسن ہووے نا، گل تاں ہی بندی ہے۔ تے لوسنا دا اک کم چنگا بڑا ہے، بئی دو سیزن انج دے ہوندے نو، جدے وچ پٹھیاں دا پے ویندا ہے روڑا، مڑو پٹھا باہروں لبھدا کوئی نہیں۔ او دوویں لوسنا دے عروج دے دیہاڑے ہوندے نے۔ بئی ہک او کتے مگر تے دوجا جیٹھ ہاڑ۔ انہاں دو مہینے چ کوئی پٹھا نہیں لبھدا۔ لوسن انہاں دو مہینے چ کد کد کے ہوندا ہے۔ تے لوسن سوادی پٹھا، پر داج دے دو ہی لگدے نے، بئی لوسنا دا چنگا بی نہیں لبھدا۔ بئی بندہ بڑا پھنڈ کے گڈیندا ہے۔ بئی میں لوسن گڈیا ہے۔ جتلے رزقے مکدے نے، بندہ لوسنا دے بنے دا نت ویندا ہے تے لوسن بھی آکھن لگ پوندا، بئی میرے والی گل کوئی نہیں۔ او چھمایا نکل ویندا ہے، پہلی مڈھی نکل ویندی ہے، لوسنی نکل ویندی ہے، بندہ مڑ رڑے چڑھ ویندا ہے۔ لوسنا دا بی چنگا لبھ پوے تے مڑ بڑا ٹھاٹھ رہندا ہے، گھوڑے وی رہندے نے، مجھی وی رہندی تے بھیڈ بکری وی تاں ہی رہندا ہے۔ بی جیہڑا ہے، او ساڈے کول ایسا ہوندا ہے، کوئی پچھلے تقریباً 50 سالاں توں، 60 توں لگا ہوندا ہے۔ جس سال ساڈے کول مڈھی نہ ہووے، اس سال اسی بنائی کدی نہیں، وی پچھلے سال کوئی نہ بنایا۔ اس توں پچھلے سال سنگیاں دتا ہی، جتھا جتھا ہئی، اتھا اتھا لورے پیا دیندا، اجے تک کسے جائی توں کوئی اڑاما نہیں آیا۔ اج اے چڑھ چڑھ کے آ وہ لوسن ہوندا ہے، سوہنا تے سوادی تے بڑا ودھی ہوندا ہے۔ بیجا واسطے دو ترے دا ہی ہوندے نے، بئی لوسنی نہ نکلے، چھمایا نہ نکلے، وچ ول نہ نکل ونجے۔ اے کھچکے نکل وین تے مڑ پچھے لوسن والا ساہ نہیں رہندا۔ اے تراوے گارنٹیاں ہوندیاں نے۔ لوسن جمے نہ، لوسن 10 سالاں بعد بھی کھبڑ شبڑ نہ ہووے، پتلا ہو ونجے، لوسن وچ بی اچ ول شل نکلے آوے، تے روپیے جیہڑے نے، او بالکل واپس، دوانی ہک نہ لینی۔ تے دوجی گل اے، بئی جیہڑا آپ آ کے لے لوے، او تے لے لوے، جدے توں نہ اپڑیوے، او اسی گھر بھی اپڑا چھڈدے ہاں۔ تے پچھے جیہڑا مل ہے نا، او سنگیو جتلے دکاناں تے لین ونجیے، تے اوتھا او ڈھیر سارا بھی دسے ہن نا، بندہ شکر کردا وا، ہلا 5 یا 10 ہزاراں چ کوئی اتنے بچدے پین۔ جٹاں کولوں لین لگے تھوڑا بھی مہنگا لگدا ہے۔ پر انج ہوندی ہے بھئی لوسن 4 سال، 5 سال لے ونجیے، وت تاں ہور گل ہوئی۔ ہک سالہ دے 9، 10 لو بھی لاؤنے ہون نا، تے مڑ بھی ونڈیے تے کجھ نہیں بندا۔ پر دوجیاں پٹھیاں نالوں چنگیرڑا ہوندا ہے، 3500 روپیہ کلو دا مل ہے۔ نال تریری گارنٹی ہونی آ، لوسنی نکلے، چھمایا نکلے، پہلی مڈھی نکلے، لوسن پتلا ہووے، مرے، جمے نہ، ول نکلے، تے اوہدی گارنٹی لکھ کے نال دینی آ۔ تے جس سنگیاں لوڑیدا ہووے نا، ضرور دسنا ہے، رابطہ کرنا ہے۔ 55، 60 کلو اے ساڈے کول بندا تقریباً۔ پچھلے سال آئی، اس توں پچھلے سال آئی، تقریباً جتنے اوورسیز آن نا، اوہنے پچھے لے کے گھلا لیا ہئی، اٹھاں پہراں چ لوسن وک گیا ہئی۔ تے اسی آکھیا بھئی اس واری وی سنگیاں نے اطلاع کریے، بئی کسے سنگی لینا ہووے تے میرا فون نمبر آ پورا 300 47 48 349۔ سوکھا جیہا نمبر آ، 0300 47 48 تے 349۔ فون کال تے گل گھٹ ہوندی آ، واٹس ایپ میسج ہووے تے او میں ویکھ لیندا سو۔ رابطہ کرنا ہے، لوسن اپڑ ویسی۔ وسدے رہو۔